فاطمہ تو زہرا سلام اللہ علیہا جدو مولا علی نال نکاح ہویا قد ہو گیا کچھ مہینیاں تو بعد رخصتی دا ٹائم آیا جدو سیدہ زہرا پاک نو ٹورن دا ویلا آیا میرے کریم نبی نے بیٹی دے سر تے ہاتھ رکھے آئے میرے کریم نبی دی بیٹی دیاں ہنجو ڈل گئیاں اکھاں چانسو جاری نے میرے کریم نبی علیہ السلام دی بیٹی کو میرے کریم نبی پوچھیاں فرمایا دیئے روئی کیوں ہے داج تھوڑا دیتا ہے تا روئی ہے فرمایا بابلا داج دا کوئی غم نہیں بابلا آج منوں میری بچھڑی ماں خدیجہ الکبریٰ یاد آ گئی ہے گجرالے دی نگری تے وسنا لے او میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے آپ نے بیٹی دے سر تے ہاتھ رکھے آئے فرمایا تھیے نارو رب دے فیصلے نے فرمایا بابلا جدو تھیاں پیکیاں تو جا ماوا متھا چوم کے سینے لا کے سکتاں کر کے ٹور دیاں نے آج میری ماں خدیجہ الکبریٰ یاد پئی ہوندی ہے آج میری وچھڑی ماں ہوندی میں زہرا نو سینے لا لیندی او دھیاں لئی پردیس وے بابل تے پتنا لئی جگیراں چپ رانا منہ کچھ نہ کہنا تے دھیاں دیاں تقدیراں بیاں صاحبان دے نے پیو مرے سر ننگائے ہوئے تے ویر مرن گھر ویلا ماوا مرن محمد بخشا اجڑ جاندہ جے میلا میرا مالک قرآن پاک چران فرما رہا ربنا غفر لی والی والدی وللمؤمنین یوم یقوم الحساب تسی سارے کہہ سکتے ہو سبحان اللہ تو اڈے آئے دا میرے ویر ساجد اُراں پائی واجد تے عامر اُراں دے ابے نو فیدہ تا ہونا ہے یہ تسی سبحان اللہ آکھی تے بہنا تے آئیے آتے گئے وہ منہ تے وخا لے آئے وہ تو کم مک گیا ہے ہون تو اڈے آئے دا فیدہ تا ہے تھوڑا جے ڈلے کھولو نا جی تھوڑا جے والیاں بھی کھولو تو اڈے آئے دا فیدہ تا ہونا ہے بابے نصیر نو تو اڈے آئے دا فیدہ تا ہونا ہے جدو تساں سبحان اللہ آکھنی ہے وہ دی تے قبر ہے تو اڈے آئے دا فیدہ ہے یہ ہونا نو تے آپ تو انہوں ملے یا نہیں وہ دے پتر ملے میں حدیث پاک پڑھنا قرآن پڑھنا انشاءاللہ سینہ ٹھر جائے گا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو والدین دنیا تو ٹر جان کدی کدی جمعہ رات جمعہ نو ندی قبر تے جایا کرو مردہ واسطے حکم ہے بیٹیاں واسطے نہیں بچیاں واسطے نہیں مستورات واسطے نہیں حکم ہے کہ اولاد اپنے والدین دے قبروں تے جائے قرآن بھی پڑھے نالے موت نو یاد کرے نالے اپنے والدین واسطے اصالہ ثواب کرے یہ اللہ دا قرآن ہے جڑا تیات اچ بیٹھ کے اسی نماز پڑھنی ہے تیات اچ بیٹھ کے آخری ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب میں تے ایران ہوں نا جڑے جنازے تو بعد آندے کہ دعا دے نیڑے نہیں جانا میں ایران اس کل تو ہوں نا وہاں کہ اگر 5 وقت تسی نماز اچ ابا اماں واسطے دعا کر سکتے ہو تو جنازہ پڑھن تو بعد کی رجے آخ دیتا جائے بندے نے یا اللہ بابے نصیر دا بیڑا پار کر دے بابے نصیر دی قبر نو سونا بنا دے یہ تو حرج کیے دعاواں منگن دا حکم آج دا نہیں جناب ابراہیم علیہ السلام دے ویلے تو دعاواں دا ارادات شروع ہوئے اللہ اکبر کبیرہ میرا ویر اللہ قرآن پاک چلال پیا فرماندہ تسی تے میں اگر فجر دی نماز تو لے کے عشاء تک نماز پڑھیے 5 نمازاں پڑھیے میرا اللہ اعلان پیا کردہ ہے فرمایا دعا منگنی ہے اتا یاد اچ بیٹھ کے منگنی ہے کریم نبی تے درود و سلام بھی پڑھنا ہے تے اتا یاد اچ بیٹھ کے آخنا ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب بابا جی ترجمہ بڑا سونا ہے اللہ کرے سمجھ چاہ جائے تے پھر اماں ابے نو دعاواں گھر بیٹھے ہمیں مل دیاں رہن گیاں یا اللہ میری مغفرت فرما میرے والدین دی مغفرت فرما سارے مومنین دی بخشش فرما یوم یقوم الحساب یا اللہ حساب دے دیانے ثابت قدم رکھی 4 دعاواں تھیاں پتر اماں ابے واسطے منگ دے راندے نے اتحیات وچ بیٹھ کے تھی بھی دعا کر سکدی ہے پتر بھی دعا منگ سکدا ہے بھتیجے بھی دعا منگ سکدے نے
رشتے دار عزیز بھی دعا منگ سکتے ہیں فرشتے سونے تے چاندی دی تھاڑا میں چک کے تیری سبحان اللہ نو تیرے درود شریف نو تیری دعا نو میرے ویر ساجد دی ابے تے اماں دی قبر تے جا کے آواز دین گے یا صاحب القبر نامی کی ہاں منا غلق ڈوگی قبر والے اٹھ مبارک ہوئی آ تیری پترا تیری عزیزاں تیرے رشتے داراں تیرے سجنا بیلیاں تیرے واسطے قرآن دا تحفہ لے آئے ساجد دی ماں دی قبر تے فرشتے جا کے آواز دیں گے اٹھ کر ماں انشاءاللہ کسے دا مگر کوئی ہوئے تیرے پترا محمد عربی دے میلاد دا تحفہ دیتا ہے نبی دی نات دا تحفہ دیتا ہے قبول تو کر لا بیڑا میرا رب پار فرما دے گا آج اس انداز نال پڑھو پریشانی ہٹا کے پڑھو میرے نبی دی نات پڑھو میرے ویر بھائی ساجد مرورا دی اماں ابے نو قرآن دا تحفہ بھی جائے نبی دی نات دا تحفہ بھی جائے تو سارے مل کے یکھیے صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ سارے ایک باری ہاتھ لہراؤ میرے نام مل کے پڑھ لو تاکہ میرے ویر ساجد بھی اس گل دے گواہ بن جان ہر نبی دا غلام میرے کریم نبی دی نات پڑھو پڑھیا کرو اپنے وقت جگایا کرو جب دنیا داراں دیاں گلاں وچ شام نو سارے جی اکٹھے ہو کے بیٹھے نے کوئی بندہ چپ ہی نہیں کردا چپ لین دا نا ہی نہیں لیندا جب کملی والے دی نات پڑھی جائے سرکار دی نات گجراں والے دی سرزمین تے پڑھے گا حسین دا نانا مدینے بیٹھ کے سنے گا تیریاں میریاں عرضاں نو قبول کرے گا ایک باری سارے مل کے کہہ لو کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ جتھے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ آؤ میرا ویر اگلی حدیث پاک سماعت فرماؤں بھی اللہ دا قرآن پڑھے آئے قرآن سن کے جو سینہ ٹھر جائے اللہ دے تیرے مقدر سوار دے تیری زندگی بدل دے تو پھر بڑی بات ہے قرآن سنیا مصطفیٰ دا فرمان سنیا سینے ٹھر جاندے نے قلب مسرور ہو جاندہ دل میں تسکین مل جاندی ہے اتنا یاد چبیں کہ بندہ قرآن پڑھے اماں بینو یاد کرے نمازہ نہیں ٹوٹ دیاں اے دعا 17 واری بابا جی ایک فجر تو لے کے عشاء تک 17 واری یہ دعا بن دی 10 تے 7 17 واری یہ دعا بن دی ربنا اغفرنی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب جمعے والے دن یہ دعا 18 واری بن دی ہے میرا ویر 18 واری جے پتر ابے واسطے دعا منگے میرا کریم نبی فرماندا فرشتے سونے دے چاندی دی تھاڑا وچ رکھ کے تیرے اماں ابے دی قبر تے جا کے آواز دین گے یا صاحب القبر العمیق ہذا من غلق او گیاری قبر والے اٹھ تیرے پتر نے تیرے واسطے قرآن دا تحفہ لے آئے کدی ساجد دی ماں نو فرشتے مبارک دین گے کدی ابے نصیر نو مبارک دین گے او تیری تی نے قرآن دا تحفہ لے آئے تیرے پتر نے قرآن دا تحفہ لے آئے تیرے رشتہ داراں سبحان دا تحفہ لے آئے قبول تو کر لا بیڑا میرا رب پار فرما دے گا اس واسطے چپ کر کے نہ دیا کرو جب حضور دی محفل ہو رہی ہوئے سرکار دی بزم ہو رہی ہوئے او دو دنوں پڑھیا کرو سرکار دی نات پڑھیا کرو سرکار دے درود و سلام پڑھیا کرو تو اتھے بیٹھ کے پڑھیں گا قبراں والیاں نو فائدہ ہو جائے گا جان والیاں نو تیرے آن دا فائدہ ہو جائے گا ادھر کملی والے دی عطا ہو جائے گی میرے عارفان سلطان سخی سلطان باغ رحمت اللہ علیہ آپ فرماندے نے حسن دیکھ کے تو روڑ لوئی تینوں دتا کس دلاسا زندگی بندے دی انج بہانی جنہیں پانی وچ پتا سا
سوڑی سامی تینوں سٹ جتے سان جتھے پرت نہ سکے ہے پاسا مالک تو لاڑا مگسی میرا حضرت باہو رتی گت نماشا میرے ویرو اپنے آپ انجدہ بنا لئیے جدو قبر دی ہنیری کوٹھڑی وچ سجنا چھڑ کے آ جانا ہے جنہیں بابے نصیر نو پتر چھڑ کے آ گئے ماں نو پتر چھڑ کے آ گئے آج جس مقصد واسطے آئے بیٹھے ہیں دعا دا لے کے آئے بیٹھے ہیں سارے رشتہ دار دیاں پتر چھڑ گئے پر میرے ویرو ایک رشتہ ہوئے جنہیں قبر دی ہنیری کوٹھڑی وچ آ جانا ہے وہ حسین دے نانے نے اپنے غریب امتی دی قبر وچ آ جانا ہے اپنے غریب امتی دا بیڑا پار کر دینا ہے اب گجرات دا شاعر بولیا میاں محمد بوٹا گجراتی انہیں بڑی سونی ونڈ کڈی آندا جیڑے کہندے سن مراگے جیڑے کہندے سن مراگے نال تیرے اجو نا بھی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سن دید نو دنے راتی اجو نا بھی ڈھولیاں باریاں نے ایک بند کوٹھڑی ملنی ہے رہن خاطر جنوں بوئے دینا کوئی باریاں نے محمد بوٹیا جھوٹی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں مینوں یہ دسو کوئی یہ کنڈیشن ہے بھلا اتنے پڑھن والی جڑی تہاڈی کنڈیشن ہوئی پئی ہے بھئی نعرے دا جواب بھی نہیں دین پیا ہوندا تے قبر تے سائیاں اٹھا کے بٹھانا گل کرو کیویں دی نبھائی آ وہ ایو جی تھاواں تے بولیا کرو اور نعرہ ہی مرایا انہیں ایک کیڑا بچھیواں کلمہ سن لیا ساڈے کول یا دعائے قنوت سن لی بچو لوکھا پنڈ ہے اللہ دے نعرہ تکبیر بولو بولو ودیت ڈر کوئی نہیں جی آ جانی ہے تو پھر منجی تے پیاں بھی آ جانی جی بولتے ہیں ضرور تو ذکر چاہ جائے تو پھر کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ہن میں ویکھنا جدا ہاتھ کم کر دینا حضور دے ذکر واسطے انہیں بولنا نعرہ تکبیر چاہو چاہو ہاتھ چاہ کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت کوئی ہاتھ چاہو جی اللہ بارے سے کچھ نہیں ہوندا نعرہ رسالت تھوڑا جا جاگو اللہ دے بندے ہو میں چشتی خطیب ہاں میری تے تقریر بھول جاندی ہے کہ بندے ستے ہونتے میں تے مجمج پڑھن والا بندہ میں کدواں دیاں یہ دعانیاں دیاں ولے تھوڑا پڑھن والا بندہ میں تواڈے قریب نال جمعہ پڑھانا میں 250 کلومیٹر سفر کر کے ہونا فیصل آباد تو میں آ کے جمعہ اتنے پڑھانا تواڈے اوان چوک چوں نشہرے روڈ تے 2.5 سال ہو گئے میں تے ڈیوٹی کر دیاں تو جمعہ والا خطاب تسی کڈیو اسنان سٹوڈیو کر لیو یا سونا مدینے والا کوئی یوٹیوب چینل کڈیو تو ویکھیو مجمع دی کیفیت ویکھیو وہ سنن آندے نے تے میں سنانا انہاں نوں جڑی تواڈی کنڈیشن ہے تے مینوں تقریر بھول جائے گی جڑی تواڈی پوزیشن ہے پڑھیے جی لو جی بابے ہوری آندے نے پڑھو بابا جی نوں آکھو اچھی تسی سفارش کرو آکھو نے کری سبحان اللہ اللہ کے بابے دا اشارہ ہی ہو گیا اللہ ساڈے بابے جی ہوندے انشاءاللہ بابے ہون صحیح اللہ اکبر کبیرہ میرے ویرو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان مل میت فی القبر الا کالغریق المتغوث ينتظر دعوة تلقه من اب او ام او اخ او صدیق او کما قال ہن میرے ویر بھائی ساجدوراں نے اپنے ابے واسطے اپنی اماں واسطے اتنا ہی کٹ کیتا ہے مہماناں نوں بلایا ہے سارے مہمان آ گئے نے ساریاں نے ایک دوجے نوں وکھا لیا تھیاں پینا آئیاں میریاں بچیاں آئیاں میریاں ماواں بیٹیاں آئیاں اللہ سونیا میں دعا پیا کرنا مولا جی
झोली खाली है जिंदगी वाला सोना लाल अता कर दे जिन्ना धियां दियां गोदां खाली नहीं ज़हरा दी चादरे तहीर दा वास्ते उन्हां धियां नूं सोहने जिंदगी वाले लाल अता फरमा दे जिहड़ियां धियां दे घर नहीं बने मौला उन्हां धियां दे घर बना दे मौला जिहड़ा दुख लैके आया बैठे उन्हां दे दुख दूर फरमा दे मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों मेरे पाक नबी दा बेटी नाल प्यार वेखो कदी कदी बेटियां नाल बैठ के मुहब्बत दीयां गल्लां दो चार कर लिया करो मुहब्बत नाल मुस्कुरा के गल कर लिया करो अज मेरे नबी दी बेटी तंदूर ते रोटी ला रही है सैयदा ज़हरा पाक हसनैन दी अम्मा जान तंदूर ते रोटी ला रही ने सामने सरकार आ गए मेरे करीम नबी ने चादर दा साया बेटी उत्ते कीता फरमाया बेटी थक गई होवेगी लिहाज मैं भी रोटियां पकावां मेरे करीम नबी ने बेटी को रोटी दा पेड़ा ले लिया मेरे करीम नबी ने रोटी बनाई है इमाम जलालुद्दीन सयूती रहमतुल्लाह अलैह हजरत अल्लामा इमाम जलालुद्दीन सयूती रहमतुल्लाह अलैह जिन्हों जागदियां मेरे नबी दी 72 वारी हबीब ने ज़ियारत नसीब हुई है आप लिखते ने शाह वली अल्लाह मुहद्दिस देलवी अल्लामा अब्दुल हक मुहद्दिस देलवी बुजुर्ग पे लिखते ने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बेटी के सिर ते साया कीता है मेरे करीम नबी दी बेटी मुस्कुरा के पूछदी है बाबा खैर फरमाया लिया थी अज मैं भी तेरे नाल रोटियां पकावां बाबा जी मेरे करीम नबी ने पेड़ा ले लिया रोटी बनाई है मेरे करीम नबी ने रोटी ला दी है तंदूर च एक रोटी ला के मेरी सरकार मुस्कुरांदे आगे तशरीफ लै गए काफी देर गुजर गई है अजे रोटियां लैके ज़हरा नहीं आई मेरे नबी फिर उठे आके बेटी नूं पुछया फरमाया थी अज बड़ी देर कर दी है आख्या बाबा अगे मैं कल्ली रोटियां लांदी सा और जल्दी पक जांदियां सन जेड़ी रोटी तुसां एक लाई है तंदूर च कच्ची अजे पक्की नहीं मेरे करीम नबी ने फरमाया बेटियां जेड़ियां पक गई ने लै आ फरमाया बाबा ऐ नहीं पकनी फरमाया नहीं नहीं इनू ये हाल तो छड़ से आ जा अर्ज की बाबा क्यों फरमाया बेटी इन मुहम्मद दियां तलियां लग गई ने इन रहमत लिल आलमीन नबी दे हथ लग गए ने ये ते आगों असर नहीं करना और मेरे वीर आज मेरे वीर चौधरी साजिद दे मेहमान बन के आने वाले हो बाबे नसीर जट दे खत्मे पा के चाहने वाले हो अल्लाह करे मेरी गल दी समझ आ जाए जिस आटे नूं सोने दियां तलियां लग जाओ ओदा हया कर दिए ते जेड़े मुहम्मद अरबी ने नाल समाए हुए ने नबी दे यार के दी शान वाले होणगे जिन्ना हसन हुसैन नूं मेरे नबी ने मोढियां ते चाया है मेरे करीम नबी दा वजूद हसन ते हुसैन दे वजूद नाल लगा है खूने रसूल ने उन्हां दी की शान होएगी मेरा दिल करदा कि मैं बाबे नसीर नूं ए खराजे तसीम नबी दी आल दे जिक्र दा तोहफा देवां ते आखां शुक्र अदा कर यार अली दे बच्चियां दा बन जाता बेदार अली दे बच्चियां दा सारे मिलके पढ़ लो शुक्र अदा कर यार अली दे बच्चियां दा बन जाता बेदार अली दे बच्चियां दा बन जाता बेदार अली दे बच्चियां दा शाम नूं सब दरवाजे बंद होंदे पर खुला रहे दरबार अली दे बच्चियां दा पर खुला रहे दरबार अली दे बच्चियां दा बन जाता बेदार अली दे बच्चियां दा अल्लाह अकबर कबीरा मौला अली शेर खुदा करम अल्लाह वजुल करीम सब कुछ बंद हजरत मौला अली शेर खुदा करम अल्लाह वजुल करीम कूफे दी जामिया मस्जिद चो निकले अपने घर बैठ गए मेरे लजपाल करीम नबी दे नवासे हसन ते हुसैन लोगों गरीबां नूं लंगर तकसीम कर रहे ने चलदियां एक बाबा आ गया आके मेरे पीर अली दे पुत्रा नूं आके आंदा पुत्रो मैनूं दो बंदियां दी रोटी चाहिदी है आपने पूछया इमाम हसन मुजतबा ने पूछया बाबा क्यों फरमाया जी उत्थे एक दरवाजा है जामिया मस्जिद कूफे दे नाल घर दा एक दरवाजा टुटा बाबा बैठा है सुके टुकड़े रोटी दे दौड़दा ते दंदा नाल टुटदे नहीं है मेरे मौला हसन मुजतबा राकबे दोशे रसूल मेरे नबी दे नवासे ने फरमाया बाबा ओनू बाबे नू रहन दे तू अपनी रोटी लै जा इमाम हुसैन को पुछदा पुत्र क्यों फरमाया बाबा
जिंदा लंगर असी वंड रहे हैं ओदा नाम अली है अली दी जोड़ी आ बह के लंगर वंडदी है पई असी हसन हुसैन ओ साडा बाबा अली है राती आप सुके टुकड़े खांदा है गरीबां नूं ताज़ा लंगर खवा रहा है इस वास्ते मैं आना नबी का घराना बड़ी शान वाला एक बारी सारे कह लो मेरे मौला हसन हुसैन दे नाम ते कह लो नबी का घराना बड़ी शान वाला है ये आस्ताना बड़ी शान वाला खुदा की कसम खा के कहता हूँ यारों ज़ैनब का नाना बड़ी शान वाला नबी का घराना बड़ी शान वाला यो घराना है जरा इस रंग नाल आप रात दे बच्चे सुके टुकड़े खांदा है गरीब बूहे पे आ जाए तो उन्होंने ताज़ा लंगर खवा रहा है इस वास्ते मैं आना अली पाक दी जोड़ी होवे जिन्ना जिउंदियां फाकियां च जिंदगी गुजारी है आप भुखियां रह के गरीबां नूं सोना लंगर खवाया है और रब दा शुक्र अदा करदे रहा करो मेरे पीर अली दे पुत्रां दा शुक्र अदा करदे रहा करो जिन्ना अपने लाल कुहा के तेरे मेरे घरां दी रौनक आबाद कर छड्डी है अपने बछड़े कुहा के अली असगर अली अकबर नूं कुहा के तेरे मेरे घर बच्चियां दी रौनक आबाद रखी है शाला हसन हुसैन दा प्यार दिल विच रवे आओ मेरे वीरो दस्सां अली कौन है अली दी जोड़ी कौन है आज मेरे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम चौकड़ी मार के ज़हरा दे घर बैठे हुए ने ज़हरा पानी लेके आया मिट्टी दे प्याले विच आज मेरे करीम नबी पी रहे ने हसन आ गए फरमाया नाना मैं भी पानी पीना है मेरे नबी ने अज पहले हसन नूं पानी पिलाया फिर हुसैन भी दौड़ते आ गए फिर हुसैन नूं पानी पिलाया उधरों थोड़ी देर गुजरी है अज हसन भी बैठा होया है हुसैन भी बैठा होया है अज नबी दी झोली विच बैठे हुए ने मेरे करीम नबी अलैहिस्सलातु वस्सलाम हुसैन दी पेशानी चुम रहे हैं फिर गर्दन चुम रहे हैं फिर हसन दी पेशानी ते लब चुम रहे हैं पर हुसैन दी बार बार गर्दन में बोसे दे रहे हैं हजरत सैयदा पूछया बाबा हसन नूं मैं वेखनी आ तुसीं मत्था चुमदे हो लब चुमदे हो हुसैन दी बार बार गर्दन नूं बोसे देंदे हो हुसैन खेडदियां बाहर टुर गए मेरे करीम नबी फरमाया धिगिया तेनों दस्सां मैं हुसैन दी गर्दन क्यों चुमना वा एक वेला आएगा करबला दे टिबियां ते मेरा हुसैन अपने अली असगर नूं भी तोरेगा हत्थां ते अपने पुत्र नूं कुआंदियां वेखेगा एदा खून दे फुहारे हत्थां विच निकलणगे एदा अकबर जवान भी ज़बा होएगा फिर मेरा हुसैन करबला दे टिब्बे ते जामे शहादत नोश करेगा फिर कातिल नूं वार करेगा जी गर्दन तन नालों जुदा होएगी मैं मुहम्मद इस वास्ते चुमदा रहा जब मेरे पुत्र हुसैन दी गर्दन कट्टी जावे मुहम्मद दे नूरी होठां नाल मेरे हुसैन नूं तकलीफ ना होवे इंज मेरा नबी हुसैन नूं परवान पिया चढ़ांदा है इंज मेरा नबी अपने पुत्र हसन हुसैन नाल प्यार पिया करदा है इंज मेरे करीम नबी अपने बछड़ियां नाल प्यार पे करदे ने इस अंदाज नाल हुसैन दी तैयारी हो रही है आओ फिर सुनो मेरे वीर साजिद उन्होंने मैनूं हुक्म दिता पीर अली दी गल सुनानी है पीर अली दे पुत्र हुसैन दी गल जरूर सुनानी है साडा अब्बा साडी अम्मा तुहाड़ियां बड़ियां तकरीरां सुनदे सन अल्लाह सोहणिया मेरे वीर साजिद उन्हां दी अम्मा अब्बे नूं जन्नत चाला कर देवी उन्हां दी कबरां नूं मुनव्वर फरमावी आ सुन मेरे मौला हुसैन बैठे होए ने नाने दे नाल खेडदे पे ने उधरों ज़हरा हसन दे नाल खेडदियां पईयां ने सारा टब्बर पीर अली दा बैठा आया है केड़ा घराना है इस घराने दी केड़ी गल करां लजपाल घराना है लजपाल घराना है नगीनों की लड़ी है इस दर की गुलामी भी
حکومت سے بڑی ہے۔ حضرت مولا علی شیر خدا نے میرے پیر علی نو میرے قریب نبی فرمایا علی آ تو حسن دی تیاری کرا میں حسین دی تیاری کراواں، آ انہاں دی کشتی کرائیے۔ زمین تے کشتی ہون لگ پئی ہے۔ حسن میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم والا آ گئے، آکھیا نانا میں تیری طرف جانا ہے۔ حسین علی والا چلے گئے، ادھر امام حسن نو تجربہ میرے پیر نبی قادم دے رہے ہیں، ادھر میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نو سامنے امام حسین تجربہ لے رہے ہیں۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے نواسیاں نال کھیل رہے ہیں، کشتی بھی کرا رہے ہیں۔ تھوڑی دیر گزری ہے، سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا بابے نو ہاتھ بن کے آدھی نے بابا حسین نکا ہے حسن وڈا ہے، تجربہ بھی تسی زیادہ دے رہے ہو، حسین ہے بھی نکا ہے، حسن وال ہے بھی تسی ہو، تو آدھی تجربے بھی زیادہ نے۔ میرے کریم نبی مسکرا کے فرمایا تھیے چپ کر کے بے حسن نو میں پیا دسنا وا حسین نو جبریل آ کے پیا گر دسدا ہے۔ اے گھرانہ ہوے جنہ دے ویڑے جبریل آ کے میرے نبی دے گھرانے نو سبق پیا دیندا، اس واسطے میں آنا نبی کا گھرانہ بڑی شان والا۔ بولو یار سارے گواری رل کے بولو اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے میرے ویر ساجد انہوں دی اماں ابے نو جنت چالا گھر دے وے۔ نبی کا گھرانہ بڑی شان والا ہے، یہ آستانہ بڑی شان والا۔ خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو ہے زینب کا نانا بڑی شان والا۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ نبی کا گھرانہ بڑی شان والا ہے، یہ آستانہ بڑی شان۔ مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم آپ تشریف فرما سن کوفے دی جامعہ مسجد دے باہر آپ فیصلے سن دے ہوندے سن، لوکاں دے گلاں باتاں سن دے سن۔ ایک چوری عائد ہو کے آ گئی، میرے مولا علی شیر خدا نو قاضی نے دسیا آپ حضور اے جڑا بندہ نے دیتے چوری ثابت ہو گئی ہے تو حکم تو اڈا ہونا ہے تو سین کرنی، تو جڑا گو حکم ایسا کر دینا ہے۔ مولا علی نے سین کیتے، فرمایا ہاتھ کٹ دے، حکم شریعہ یہ ہاتھ جلاد نے کٹ دیتا، کٹن تو بعد پٹی کر دیتی، پٹی کر کے جدو تھوڑا جا بوٹ گیا چلن گیا چڑھتے نہیں تھوڑا بیٹھ جاتا، جدو میں تھوڑے جا پڑھن لگنا ہوں تو پھر بیٹھ جاتا ہے، تھوڑی آواز شور زیادہ ہو جاتا ہے، کنٹرول نہیں ہوتا۔ مولا علی شیر خدا نے حکم دیتا ہاتھ کٹ دے، ہاتھ کٹ دیتا، پٹی کر کے انہوں گھر بھیجیا۔ بیلی جا رہے تھے رستے دے اندر حضرت کمبر ملے، مولا علی دے غلام جڑے بڑے چاہیدہ غلام سن، بڑے چاہیدے غلام سن۔ انہوں مولا علی شیر خدا نے کچہری چو نکلتے ہیں ویکھے نا بندے نے تو دے ہاتھ چو خون ٹپک رہے، تو جدو ہاتھ کٹیا جائے تکلیف تے بڑی ہوندی ہے نا، تو وہ جدو جا رہا ہے تو وہ واہ ویلا نہیں کر رہا، رولا نہیں پا رہا۔ بابا جی گل پتہ کیڑی کر رہے ہیں؟ آندھا واہ علی تیری جوڑی جیوے، تیرا حسن بھی جیوے، تیرا حسین بھی جیوے۔ وہ دعاواں دیندہ جا رہا ہے، واہ تیری جوڑی جیوے، تیرا حسن بھی جیوے، تیرا حسین بھی جیوے۔ اگلی گل جڑی کر رہے ہو لطف والی کر رہے، فرمایا واہ علی ایتھے غلطی میری ہے سی، میں من لیا غلطی دی سزا دے کے ایتھے سزا دے کے اگلی کو بچا لیا۔ علی تیری زہرا بھی جیوے، تیرا حسن بھی جیوے، تیرا حسین بھی جیوے۔ حضرت کمبر کو گزر رہے تھے، گزرنے آپ نے پوچھا کتھوں آئے ہیں؟ انہوں نے کہا میں پیر علی دی کچہری چوں آیا ہوں۔
انہیں جا کے یہی جملے مولا علی دے کن وچ دسے، غلام سی نا، قریبی غلام سی، انہاں کیا سونیا جدا ہاتھ کٹے، ہاتھ کٹا کے تیری کچہری چوں نکل گیا ہے، میں او دے جملے سنے نے، تیری زہرا نوں بھی دعا پیا دیندا ہے، تیرے حسن حسین نوں دعا پیا دیندا ہے۔ میرے پیر علی نے کمر نوں فرمایا جا جلدی نال انہوں بلا کے واپس لے آ، بڑی دنیا بیٹھی ہے، مجمع بیٹھا ہے، باہر دے لوگ بھی آئے، عراق شام تو لوگ آئے فیصلے کرن واسطے، وزیر سفیر آئے۔ میرے پیر علی نے فرمایا اڑایا جی میں مولا علی دے سامنے آیا، فرمایا کی گل پیا کرنا ہے؟ آندا سونیا تیرا حسن بھی جیوے، تیرا حسین بھی جیوے، تیری زہرا بھی جیوے، حسنین دی امی جیوے۔ میرے پیر علی فرمایا کیوں دعا پیا دینا ہے؟ تیرا تے ہاتھ سا کٹ دیتا ہے، آندا سونیا ایتھے غلطی دی سزا دے لئی آ، اگلی سزا کو بچا لئی، بڑی ڈاڈی سزا ہے، میرے کو غلطی ہو گئی، میں گناہ کر بیٹھا، میں نو ایتھے سزا دے کے اگلی کو بچا لیا ہے۔ حضرات جڑی ہن میرے پیر علی دی عطا سی، آخر مولا علی دی حسن حسین نال پیار کرن والا، میرے پیر علی فرمایا جا جلاد نو بلا کے لے آؤ۔ جلاد آ گیا، جلاد نو میرے پیر علی فرمایا ایس بندے دا کٹیا آیا ہاتھ لے آ، واپس لے کے آ۔ حضرات تجربہ دنیا دا اے دستا ہے، فزیکلی طور تے ہاتھ کٹیا آیا نہیں جڑدا، انگل کٹی جائے نہیں جڑدی، جدیاں رگاں کٹیاں جان دوبارہ نہیں جڑدیاں، پلاسٹک دے ہاتھ لانے پیندے، پلاسٹک دیاں لتاں لانیاں پیندیاں، پر میرا پیر علی فرما رہا ہے دا کٹیا ہاتھ لے آؤ۔ جدو کٹیا ہاتھ لے آندا، میرے پیر علی دے ٹیبل تے ہاتھ رکھوایا، وہ بندہ بیٹھا ہے، میرے مولا علی سرکار نے وہ پٹی کو توجہ، اج میرے پیر علی نے وہ ہاتھ کھولیا، پٹی کھولی، پٹی کھول کے اج میرے مولا علی نے پٹی دے تھلے پھٹی رکھی، اج وہ ہاتھ نال رکھیا، اج میرے مولا علی نے عطائے مصطفیٰ نال، عطائے محمد نال اپنا لوابے دہانے جو دے مورچے تے لایا ہے، وہ دے گھٹ تے لایا ہے، پھر سجے لایا ہے، کھبے لایا ہے، اے آپریشن میرا پیر علی کر رہا ہے۔ اج میرے مولا علی سرکار نے وہ دے چما پاسے اپنا لوابے دہن لا کے وہ پھٹی دے نال وہ دیاں پٹیاں جوڑ دتیاں نے، پوچھدا سونیا اے دوبارہ پٹی کدوں کرانی ہے، دوائی کدوں لین آنا ہے؟ میرے پیر علی فرمایا جدوں محفل مک جائے، گھر جائیں، گھر جا کے پٹی کھول چھڈی، ہاتھ جانے تے علی جانے۔ اے میرے مولا علی سرکار نے ہاتھ جوڑ کے توڑ دیتا، گھر گیا جا کے پٹی کھولی، نالے پٹی کھول دا نالے ہاتھ لا کے ویندا، حرکت بھی جاری ہے، ہاتھ بھی تندرست ہو گیا ہے۔ پھر واپس آیا میرے پیر علی دی بارگاہ چ دوڑدا آیا ہے تے پیراں چ ڈگ کے آندا واہ علی تیرا حسن بھی جیوے، تیرا حسین بھی جیوے، پیراں چ ڈگ کے آندا او بخت والے نے لوگ لوگو جینا دا نعرہ علی علی، سارے مل کے بولو او بخت والے نے لوگ لوگو جینا دا نعرہ علی علی، کریم رب دے کریم جانی ہے سب تو پیارا علی علی، کریم رب دے کریم جانی ہے سب تو پیارا علی۔ جنہاں نے مولا علی سرکار دی محبت دل وچ رکھی اور باقی صحابہ دا دل وچ پیار رکھیا، ہن ایتھے نو چھنکار ہے ہی نہیں، کو بیس بالکل ختم ہے، کوئی شے ہی نہیں، کی گل بہت ہی ڈاؤن ہے کب اس طرح میں انتقا دے گا، میرا تو رات بھی بیان ہے۔ مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم نے انہوں انج کر کے عطا کر دیتی، فرمایا ہون پٹیاں دی اگاں لوڑ کوئی نہیں، اسے کہتے ہیں کرامت۔ نبی اور ولی سے جو دو چیزیں سرزد ہوتی ہیں، کرامت ولی سے ظاہر ہوتی ہے اور معجزہ اللہ کے نبی سے ظاہر ہوتا ہے جی۔ اور اکرمہ بن ابی جہل نے اتنا کیا سی محمد میں تجھے مان لیتا ہوں، وہ پتھر ندی کے دوسرے کنارے پڑا ہے، اگر وہ تیری گواہی دے تو میں تیرا کلمہ پڑھ جاؤں گا۔ حضور نے اکرمہ کو کہا کہ تم اسے کہو تمہیں اللہ کا رسول بلاتا ہے۔ اکرمہ نے جا کر یہ بات کہی تو وہ پتھر پانی پہ تیرتا ہوا میرے محمد کے قدم آ کر چھونے لگا۔ ہے تو میرے نبی دی عطا ہے نا، یہ نبیوں دے معجزات نے، اللہ جنہ تے کرم نوازی فرمائے۔ اور اگلے توجہ نہ جملے سماعت کرو جی، آخری لمحات لائیے جنہ نے اللہ تعالیٰ دے رسول نال یاری لائی، میرے رب نے انہاں تے کرم نوازی کیویں فرما دیتی۔
حضرت ابو طفیل بن عامر بابا جی کے جٹکے چودھری دی گل میں سنان لگا جن نے سب تو آخر جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی جڑا وصال کیتا ہے نا 110 ہجری 14 وصال ہویا ہے، یعنی حضور صلی اللہ علیہ وسلم دے وصال تو 100 سال بعد دا وصال ہویا ہے۔ حضرت ابو عامر حضرت ابو طفیل بن ابو عامر طفیل دوسی قبیلہ دوست مکے چ رہن والا قبیلے دے نا سی قبیلہ دوست قبیلہ دوست چودھری سی تو انہوں جا کے کسے دسیا کہ ایک مکے چ اعلان ہویا ہے، اعلان نبوت ہویا ہے، اعلان کرنے والے دا نام ہے محمد صلی اللہ آکھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہوں من لئیے پنڈ والے پوچھیا انہوں کے نام ہودا کیے، انہوں کے نام ہودا محمد صلی اللہ علیہ وسلم۔ انہوں کے دی ماں دا نام انہوں کے آمنہ، انہوں کے ابے دا نام عبداللہ، انہوں کیا نام دی جرہ دس دیئے کہ وہ سچا ہے، ملیا نہیں ملاقات نہیں کی تھی، انہیں کیا نام دی حیثیت دس دیئے جدہ نا سنے نا تے نسب حسب سنے وہ ہے سچا۔ انہیں کیا پھر مان لگے تیری اعلان تیری اجازت ہے، انہیں کیا نہیں اجے تی میں جاواں گا، میں ذمہ داری یہ پنڈ پورے دی میرے تھے تو سب میرے کو لو پوچھے انہیں کری محمد دا مکھڑا ویکھ لین دیو میں لو۔ تو فیل دوسی جی گدے دی سواری سی ہو دی بیٹھ گیا، اپنی سواری تے بیٹھا تے مدینہ پاک مکہ پاک حرم شریف پہ داخل ہون لگا تو انہوں سمجھ آ رہی ہے آواز صحیح جا رہی تو اٹھے تک صاف ہے کلیئر ہے بابا جی آواز آ رہی تو اٹھے تک صاف ہے۔ تو فیل بن عامر مکہ چ داخل ہون لگا تے اگے عتبہ ابو لاب شیبہ ابو جال اے سارے نا حرم شریف دے گیٹاں دے اتے چودھری کھڑے سن، جدوں حضور داخل ہوندے سن نہ کعبے چ اعلان نبوت نواں کیتا سی حضور نے تے اودوں دوڑ کے آ جاندے سن کعبے دے چار چفیرے کوئی محمد دے متھے نہ لگے اعلان نبوت دا دستا ہے۔ جدوں ابو جال تے عتبہ ملے نہ دوویں اس طفیل نوں انہاں کہ کیویں آئے، انہاں کہ یار کسے کم نال آئے، انہاں کہ گل سن کناں چ روں دے لا، اکھاں تے تھوڑی جی نا پٹی بن لا، تھوڑی جی نیوی رکھی نظر، انہاں کیا وجہ، انہاں کیا اندر ایک نا محمد بن عبداللہ ساڈا ہی خاندان چوئیں ساڈا ہی رشتہ دار ہے، ساڈا خونی رشتہ ہے، انہیں نویں دین دا اعلان کر دیتا ہے، بس اس واسطے کہہ رہے ہیں وہ دی آواز جڑا سندا ہے وہ دی ہو جاندا ہے، جدے تو دی نظر پیندی ہے وہ دی ہو جاندا ہے، تو بچ کریں۔ تو فیل بن عامر چونکہ آپ خود عربی اور عبرانی زبان دا شاعر سی، انہیں کہ یار نہ تے میرے تے ایڈی جلدی جادو چل جاندا ہے اور نہ میں ایڈی جلدی کسے دا فدا ہون والا ہوں، میں سیاںا بندہ پنڈ دا نمبردار ہاں، ایڈی چھتی میں نہیں کسے دا ہو جاندا۔ تے تسی انہاں گلاں رہن دیو، اگلی گل سنیو ذرا چس لیو اور لذت لیو جنہیں حضور دا نے دیدار کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو فیل بن عامر جدو حرم شریف داخل ہویا کملی والے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا پتہ نہ لگ گیا کہ ہے اندر ہی نے، بڑی دنیا اللہ دے گھر دا طواف پہ کر دی، اللہ پہ کر دیئے۔ تو فیل بن عامر جدو اندر داخل ہو جائے سونے کملی والے دے چہرے تے پہلے جاندے حتیم کعبہ نال کملی والے ٹیک لائی ہوئی ہے، سونے دے چہرے تو نظر پہ گئی، جویں کملی والے دے چہرے تے نظر پئیے عرش والمو کر کے آدھا ربا جنوں میں ملن آیا شالا اے محمد ہوئے، شالا اے سونا ہوئے، پہلی نظر چ میرے کملی والے دا فدا ہو گیا ہے، سونے دا چہرہ ویندا ہے، اج سامنے بہ گیا ہے تے میرے پیر میرے علی شاہ تاجدار گولڑا دی روح تڑپی ہے۔ آپ فرماتے ہیں مکھ چنگ بدر شاہ شانی متھے چمک دلات نورانی کالی زلفت اکھ مستانی مخمور اکھیں لمد بھریا۔ تو فیل دوسی نے میرے کریم نبی دا مکھڑا ویکھیا ہے، ویندیاں نال دل وچ خیال گیا ہے ہن سونا ایک واری لب کھولدا بولدا پھر دے لفظاں دا چناؤ کردا، کیویں دے لفظ بولدا ہے، میرے کریم نبی دے دل وچ گل آ گئی، میرے کریم نبی اٹھے حرم کعبے سے دا طواف کیتا، تو میرے کریم نبی چلدے جا رہے ہیں، تو فیل بن عامر پیچھے پیچھے چلدا جا رہا ہے، میرے کریم نبی پڑھدے پے نے ان الذین سبقت لهم من الحسنى اولئک عنها مبعدون لا يسمعون حسیسها وهم فیما اشتهت انفسهم خالدون۔ پھر میرے کریم نبی نے پڑھا قل هو اللہ
अल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। तो फैल दोसी नूं पुछना नहीं पिया मुहम्मद ये नहीं पुछना पिया है केड़ा है, सोने दे कदमां ते डिग के ते पढ़दा पिया हक ला इलाहा। सारे पढ़ लो यार, पहला कलमा सारे हिस्सा पा लो उस कलमे शरीफ दे जिक्र च, कोई बंदा चुप नहीं रहेगा, सारे रल के पढ़नगे हक ला इलाहा इल्लल्लाहु मुहम्मद सरवर सल्ले अला हक ला। गड्डी आ गई लैन मिया, ए मेरा वीर साजिद आंदा कि मेरी अम्मा ए कलमे शरीफ का बड़ा सोहना जिक्र करदा। लो जनाब बाबा जी गड्डी भी लंघ गई है ते लैन की गल भी आ गई है ते कलमा शरीफ भी इसे तो मैं पढ़न लगा। गड्डी आ गई लैन मिया, विच बैठे हसन हुसैन मिया, जेड़े नबी दे दिल दा चैन मिया, पढ़ ला इलाहा इल्लल्लाह हक ला इलाहा इल्लल्लाह। इस गड्डी ने स्टेशन लंघना है, उन्हें रह जाना जिन्हें संगना है, सानू सोने नबी ने रंगना है, पढ़ ला इलाहा हक ला ला, पढ़ ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम या हबीब अल्लाह। तो फैल बिन अमर ने मेरे नबी का कलमा पढ़ लिया, रात सोने के कदमां च रुकिया, मेरे करीम नबी ने सवेरे खुशबू का तोहफा दिता, नाल खजूरां का तोहफा दिता। तो फैल बिन अमर पिंड टुर गया, पिंड वाले सारे इकट्ठे होके आ गए। तो फैल की बनया आंदा कुछ ना पूछो, माराई तू शैयन अहसन मिन रसूलिल्लाह, मेरी अख ने एडा सोना अल्लाह दा नबी देखिया ही कोई नहीं, और अल्लाह ने एडा सोना बनाया ही कोई नहीं। तो कोई पुछदे ने निशानी दस, कोई असी कल्ले जाइए मिलिए की ओदी निशानी है। आंदा राई तू गुमामतन तदुल्लुहु वइदा वकफ वकफत वइदा सारा सारत ला यमुरु अला शजर वला गजर इल्ला सल्लम अलैहि सलाम अलैका या रसूल अल्लाह। उन्हें आखिया निशानी है जदों पत्थरां कोलों गुजरेगा, जदों झाड़ियां कोलों गुजरेगा, पत्थर भी सलाम देणगे, दरख्तां दीयां झाड़ियां भी झुक के मुहम्मद नूं सलाम देंदियां आउणगियां। ते जदों सोना धुप ते चलेगा, राई तो गुमामतन तदुल्लुहु इज़ा वक़फ़ वक़फ़त, जदों सोना धुप ते चलेगा, उत्ते बदली छां करके मुहम्मद उत्ते छतरी बन के चलेगी। ऐ मेरे नबी दा कलमा पढ़न वाला तो फैल दोसी मेरे नबी पाक दी तारीफ करदा जा रहा है, ते नाले दसदा जा रहा है जदों तुसां जाना मैनूं दस्सिओ, मैं भी नाल जाना है। एक रात गुजरी, दूजी रात सारा काफिला पिंड वाला अदियों ज्यादा पिंड 1070 बंदा तो फैल दोसी दे नाल पिंड दा जा रहा है। जिवें रात दे वेले नबी दे मुखड़े ते नजर पई है, दस्सण दी लोड़ ही नहीं पई, हर एक दे लबां ते जारी है सदा व सदा रब्बे तेरा तबारा या रसूल अल्लाह। जिथे हुंदे गरीबां दा गुजारा या सुभान अल्लाह। गिलास भी लग फिर तुसी पीड़े हो बई नहीं, नारे दी आवाज निकली अगे नसीहत भी की पर बोल पिया करो। अफतारियां च ना मेरी तकरीर होंदी रही है रोजाना ही, तकरीबन 1-2 रोजे मैं घर खोलन, बाकी मैं रोजाना ही अफतारी टाइम तकरीर करता रहा। मैं प्रैक्टिकली करके दसिया मैं कि सब तू ज्यादा वो बंदा तकरीर और अफतारी टाइम परेशान बैठा होंदा है जिहदा रोजा नहीं होंदा।
وہ ٹینشن لئی کھڑا ہوندا وا کس ٹائم ہی ہن کدے روزہ کھلدا کوئی ادھر گولا چھٹدا کوئی نماز دا رولا پیندا تے کوئی لنگر سیدھا ہوندا ہن بھی تھوڑی دیر بعد سب تو زیادہ او دی آواز نکلنی ہے جڑا ایتھے ایک واری بھی سبحان اللہ نہیں آگا اور پلیٹ پھڑا دے اور نان کر دے میرے اور روٹی کر دے اوے حضور دے ذکر چلیو بولنا سکھو ایتھے بولو گے قبر وچ حضور دا چہرہ ویکھ کے بولنے دا ول آ جائے گا آؤ حضرات